اے موسیٰ کاظم، اے موسیٰ کاظم، اے موسیٰ کاظم، اے موسیٰ کاظم، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، رہ تک دے ہویا کہ دی کاظم، رہ تک دے ہویا کہ دی کاظم، نالو کانچے ایمان رہا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، بغداد دے وچ جدا قید ہوئے، ایک لمحہ بھر بھی نہ سوئے، بغداد دے وچ جدا قید ہوئے، ایک لمحہ بھر بھی نہ سوئے، زندان دے وچ موسیٰ کاظم، زندان دے وچ موسیٰ کاظم، ہے سیکھاں دا مہمان رہا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، کیتے سجدے مولا سکھاتے، زخماتے زخم لگ دے رہے، کیتے سجدے مولا سکھاتے، زخماتے زخم لگ دے رہے، کھاسی کھا گئیاں جلدیوں دی، کھاسی کھا گئیاں جلدیوں دی، پورے 14 سال زندان رہا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، زندان دے وچ تے زہر ظالم، مارے کوڑے مولا کاظم نو، زندان دے وچ تے زہر ظالم، مارے کوڑے مولا کاظم نو، ریا تڑپ دا مولا سیکھاں تے، ریا تڑپ دا مولا سیکھاں تے، زخمی نات کے قربان رہا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، جنازہ قید زنجیراں وچ مزدوراں رکھیا پل اتے، جنازہ قید زنجیراں وچ مزدوراں رکھیا پل اتے، کیویں قبر بنی ہو سکے دیدی، کیویں قبر بنی ہو سکے دیدی، اے سوچ دا کل جہان رہا، موسیٰ کاظم دیاں دیاں لئی بن باب گھر ویران ریا، موسیٰ کاظم دیاں دیاں لئی
بن باب گھر ویران ریا 28 عیداں گزر گئیاں رہیاں روندیاں راہواں تک تک کے 28 عیداں گزر گئیاں رہیاں روندیاں راہواں تک تک کے کاظم دیاں دھیاں نوں بابے کاظم دیاں دھیاں نوں بابے نوں ملن دا ارمان رہا موسیٰ کاظم دیاں دھیاں لئی بن باب گھر ویران ریا موسیٰ کاظم دیاں دھیاں لئی بن باب گھر ویران ریا ابرار منظور سوچ دینے عمران دا گھر کیویں اجڑ گیا ابرار منظور سوچ دینے عمران دا گھر کیویں اجڑ گیا بغداد نجف کوئی شام دے وچ بغداد نجف کوئی شام دے وچ کوئی کربل دے میدان رہا موسیٰ کاظم دیاں دھیاں لئی بن باب گھر ویران ریا موسیٰ کاظم دیاں دھیاں لئی بن باب گھر ویران ریا اے موسیٰ کاظم اے موسیٰ کاظم اے موسیٰ کاظم اے موسیٰ کاظم